دوستو، ایس وقت اسی تہانوں وزٹ کراواں گے اک نویں مشین جیہڑی اے ساڈے علاقے چ آئی اے، سپر سیڈر۔ تے ایہدی مدد نال چار قسم دے کم جیہڑے نیں اوہ اکٹھے ہی اک وقت چ کیتے جا سکدے نیں۔ اسی تہانوں مشین دی وزٹ کراواں گے اور دکھاواں گے کہ ایہہ کس طرح ورک کردی اے۔ لو جی دوستو، دیکھو۔ ڈاکٹر صاحب آیو۔ آ گئے سر جی۔ ایہہ دوستو، مشین ایہدے واسطے ٹریکٹر جیہڑا نا اوہ کافی پاورفل چاہیدا اے۔ چھوٹا ٹریکٹر جیہڑا اوہ ایہدے تے کم نہیں کردا۔ 385 ہارس پاور دا ملت ٹریکٹر اے جی۔ وزٹ کرو ذرا مشین دی۔ ایہدا باہر توں ویو اے۔ ایہہ جیہڑا خانہ اے نا، ایہدے وچ کھاد جی۔ ایہہ وچ کی پایا جی؟ ہیں؟ زہر۔ ایہہ کیمیکل دی شکل چ زہر وی موجود جے، اوہ وی کھاد دے نال مکس کر کے تسی پا سکدے او۔ ایہہ گندم دا بیج جے۔ دو کم تے ایہہ ہو گئے۔ تیسرا کم اے کہ ایہہ ڈسکاں وی خود ہی لگائے گی۔ روٹاویٹر اے تھلے؟ ہاں۔ ایہہ روٹاویٹر جے تھلے تے نال ہی ڈسک اے اور ایہدے پچھے سہاگا وی موجود اے۔ اک وقت وچ پنج کم ایہہ مشین کردی اے۔ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال جی بھائی، ٹھیک او؟ خیریت اے؟ صحت ٹھیک اے؟ ہاں جی۔ کی ناں جی اپنا؟ محمد شرف الدین۔ محمد شرف الدین۔ شرف الدین بھائی، ایہہ جیہڑی مشین اے، تسی ایہدے بارے سانوں ذرا تھوڑا بریف کرو کہ کس طرح کم کردی اے۔ ایہہ جی روٹاویٹر۔ اچھا۔ ایہہ اتے کھاد پیندی اے ایہدے وچ تے ایہدے دانے پیندے نیں۔ ٹھیک اے۔ ایہہ کھاد دی کم ہور زیادہ کرنے والی تے ایہہ پیمانہ یعنی کہ کم زیادہ کرن واسطے۔ ہاں جی، ایہہ دانے والی۔ دانے والی، ٹھیک اے۔ تے ادھر سے گرتے ہیں۔ اچھا، ایہہ نالیاں دے وچ تے تھلے توے نیں۔ اچھا، ٹھیک اے۔ نال ہی یعنی کہ ڈسکاں وی لگا دیندی اے۔ تو یہ جو ہے نا، بیج کھلاردا اے۔ اچھا، ایہہ بیج کھلاردا جی؟ ہاں جی، ہاں جی۔ لیکن ایہہ جدوں چلدا اے، ایہدی مدد نال اتھوں بیج تھلے آندا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک۔ تے ایہہ تھلے رولا اے جیہڑا پدھرا کری جاندا اے۔ یعنی کہ سہاگے دی جگہ استعمال ہوندا اے۔ دو رولے نیں سہاگے دی جگہ۔ زبردست۔ ایہدے وچ دو رولے نیں پائے؟ ہاں جی، اک اندر اے۔ اچھا، اک اندر وی اے۔ ہاں جی۔ زبردست۔ اچھا ویر جی، ایہہ دسو ذرا کہ ایہدی قیمت کنی جی ایہدی؟ ایہدی اے 13 لکھ 80 ہزار۔ 13 لکھ 80 ہزار۔ ہاں جی۔ واہ، زبردست۔ ایہہ دوستو، تسی دیکھ سکدے او کہ ایہہ اوہ زمین اے کہ جیہدے وچوں ٹریکٹر گزر کے گیا اے۔ ایہہ اوہ جگہ اے کہ جتھوں دی مشین گزر گئی اے۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت کم۔ دوستو، ایہہ تہانوں مشین کس طرح دی لگی، اپنی رائے دا اظہار کریو تے مشورہ دیو سانوں کہ ایہہ مشین لینی چاہیدی اے کہ نہیں، یا کسے دوست دا پہلے تجربہ اے تے لازمی سانوں اپنے کمنٹس سیکشن وچ ساڈے نال رابطہ کریو۔ بھائی، السلام علیکم۔ جی، بسم اللہ۔ السلام علیکم۔ پر کی ناں جی اپنا؟ شہباز اے۔ شہباز۔ بھائی شہباز، ایہہ سانوں دسو ذرا کہ ایس مشین دے بارے چ تھوڑا بریف کرو سانوں کہ ایہہ کس طرح کم کردی اے اور ایہہ کنی کو مفید اے فصل واسطے؟ سر جی، فصل واسطے اینی کو مفید اے کہ دوسریاں فصلاں کاشت جیہڑے ساڈے طریقے نال جیہڑی اسی کاشت کرنے آں، اوہدے نال تقریباً 5 من فی ایکڑ، 7 من وزن، اوہ جھاڑ ودھا جاندی اے۔ اچھا، تہاڈا کہن دا مطلب اے کہ جیہڑے روایتی طریقے نال اسی پہلے کاشت کر رہے ساں، ہاں جی، اوہدے نالوں اگر ایہدے نال اسی کاشت کریے تے 5 من تسی فی ایکڑ دا من فی ایکڑ جھاڑ زیادہ لے سکدے آں۔ زبردست، زبردست۔ تے ایہہ بھائی کنے دی مشین جے؟ ایہہ 13 لکھ 80 ہزار۔ 13 لکھ 80، یعنی کہ 14 لکھ دی پے گئی اے۔